بہت مہربانی امرجیت جی۔ میں بہت شکر مند ہاں جی کہ تسیں مینوں ٹائم دتا ایس ویلے ایتھے۔ تے اس توں پہلے جی کہ اجمیر روڈے اوہناں دی وی تے چمن لال صاحب تے سرجیت کلسی اوہناں نے، جنہاں نے ناول دے بارے چ گل کیتی، تہاڈی توجہ میری طرف لیاندی۔ پر مینوں ایہہ نہیں پتا کہ میں ہن تہانوں کی دساں، مطلب کہ ناول تے لکھ دتی ہے جی۔ ہن تسیں دسو کہ کی میں اوہدے بارے چ تہانوں دساں۔ پڑھن تے ضرور جی، لکھیا ایسے لئی سی کہ کوئی پڑھے۔ تے تھیم کی ہے جی؟ مین تھیم کی ہے اپنے ناول دا؟ مین تھیم جی ایہدا، چونکہ سکینہ عورت دی کہانی ہے، جیویں مسلم پنجابی ساہت دی کہانی ہے، اور اوہ اوتھوں ٹردی ہے تے ٹورانٹو تے فیر ایتھے سرے BC چ آ کے ایہدا لاسٹ سیکشن ختم ہوندا ہے جی۔ تے اوہدے نال فیر اسیں جیہڑی پنجابی سکھ کمیونٹیز نیں، اوہناں دا وی وچ اوہ پارٹ ہوندا ہے، آ جاندا ہے جی۔ تے میں سمجھنی ہاں کہ ایہہ بیسکلی تے مسلم جیہڑا کلچر ہے، اوہدے وچ زنانیاں دی تے دوسرے منکھاں دی جیہڑی کہ سٹیٹس کیویں یا کیویں لوک رہ رہے نیں جی۔ ایہدے توں میرا اک مقصد ایہہ سی کہ 9/11 دے بعد جیہڑا ایتھے بڑا اسلاموفوبیا وی بہت پھیلیا ہویا ہے جی، کہ بھئی، جیویں کہ اسلام ہی بہت غلط اک ریلیجن ہے، حالانکہ ریلیجن ساریاں وچ چنگیاں چیزاں وی نیں تے غلط چیزاں وی نیں۔ تے ساڈے لئی، یعنی جیہڑے اسیں لوک سوچن والے اپنے آپ نوں سمجھنے آں، ساڈے لئی ضروری ہے کہ اسیں چوز کر سکیے نا کہ جیہڑیاں اچھیاں چیزاں نیں اوہ اسیں منیے اور جیہڑیاں اچھیاں نہیں نیں اوہ اسیں نہ منیے۔ تے ایہدے وچ جی، جیہڑے مسلم سوسائٹی ہے، اوہ سارے اپنے ڈفرنٹ کلرز وچ نظر آندی ہے۔ ایہہ نہیں کہ بھئی مسلمان صرف ایکسٹریمسٹ نیں یا اوہ صرف ماڈریٹ نیں یا کچھ وی نہیں نیں۔ تہانوں اوہ ڈفرنٹ جیہڑیاں سوسائٹی دے وچ لہراں نیں، اوہ نظر آن گیاں اس کتاب وچ۔ تے اس توں علاوہ ایہدے وچ سیکولرزم جیہڑا ہے، اوہ اک امپورٹنٹ ایہدا حصہ ہے جی، کہ میں سمجھنی ہاں کہ اسیں اپنیاں جیہڑی اک ایکویلٹی دی گل کرنے آں یا کچھ، اوہ اسیں اچیو نہیں کر سکدے اگر اسیں بڑے ریلیجسلی سوچیے تاں، کیونکہ ہر ریلیجن جیہڑا ہے، اوہدی ایہہ ازمپشن ہوندی ہے کہ ساڈے کول یونیورسل ٹروتھ ہے نا۔ تے ایتھوں گل شروع ہوندی ہے جی۔